بیت اللہ شریف کا طواف کرتے نے تے لوگ ناز کرتے نے اسی اللہ دے گھر دا طواف کیتا ہے فرمایا اے او ہستی ہے جس ویلے اے طواف کرتے نے تے حرم کعبہ نال فرمایا جس ویلے اے طواف کرتے نے تے حرم کعبہ ناز کرتا ہے کہ آج میرا کسی سید زادے نے طواف کیتا ہے میرا آل رسول نے طواف کیتا ہے فرمایا لوگ حجر اسود کو چوم دینے بوسا دینے تے لوگ ناز کرتے نے اسا حجر اسود کو بوسا دیتا ہے فرمایا اے وہ ہستی ہے جس ویلے حجر اسود کو چوم دینے نا حجر اسود ناز کرتا ہے میں سید زادے نے بوسا فرمائے لوگ حتیم کعبہ وچ نفل پڑھ کے ناز کرتے نے اسا حتیم کعبہ وچ نفل پڑھے نے فرمایا پر اے او ہستی ہے جس ویلے اے نفل پڑھتے نے تے حتیم کعبہ ناز کرتا ہے حضرات دی وقار جس ویلے اس نے امام زین العابدین دا قصیدہ پڑھیا تو بادشاہ نے آکھیا نو جیل وچ رکھ دو ڈک دیو نو جیل وچ رکھ دیتا گیا حضرات دی وقار اسی آخری مالک بے خبر نہیں ہے مالک بے خبر نہیں ہے سنو امام زین العابدین کو پتہ لگا کہ میری وجہ تو میرا قصیدہ پڑھنے اس نو جیل میں دکیا گیا ہے امام زین العابدین نے اشرفیاں دی تھیلی بھیجی فرمایا جاؤ انہوں دیو جا کے انہوں کہو کہ اے تنو میری وجہ تو جیل وچ رکھیا گیا ہے قید کیتا گیا ہے اے تیرے بچے دے کھان پین واسطے گھر بھیج دے حضرات دی وقار جس ویلے اس شاعر کول نا اشرفیاں دی تھیلی امام زین العابدین دی پہنچی نا تے شاہ جی وہ شاعر رون لگا اکھاں چوں آنسو آ گئے رو کے اندر جناب واپس کر لو ایک کی تے کم اللہ رسول دی رضا واسطے کیتا ہے اگے ساری زندگی شاعری کی ہے لوکاں نوں راضی کرنے واسطے چودھریاں دی شاعریاں کیتیاں نے جناب والا حکمراناں دی شاعریاں کیتیاں نے انہاں دے قصیدے پڑھے نے تے ایک کی تے کم اللہ رسول دی رضا واسطے کیتا ہے تے او دا وی تسی مینوں معاوضہ دین لگے ہو کہن لگا میں نہیں لینا امام صاحب نوں کہو واپس رکھ لو حضرات دی وقار انہیں کہا امام صاحب کو کہہ دو جے مینوں کچھ دینا ہی چاہندے ہو نا تے قیامت والے دن میری اہل بیت محبت دی گواہی دے اہل بیت اتحاد دی محبت دی گواہی دے دیا کہ قیامت والے دن اپنے نانا مصطفیٰ دے سامنے میری اہل بیت اتحاد دی محبت دی گواہی دے دیا جے حضرات دی وقار جس ویلے او خادم پھر تھیلی لے کے نا امام صاحب کو پہنچیا سنو سید زادے نے کی فرمایا آپ نے فرمایا انہوں کو تینوں رکھنی پوے گی کیوں سید آسی جیڑی چیز رب واسطے کٹ دئیے واپس نہیں لینی جیڑی چیز اللہ رسول واسطے کٹ دئیے واپس نہیں لیں تو واسطے رکھنی پوے گی تے رہ گئی گل گواہی والی رہ گئی گل گواہی والی فرمایا سن قیامت دا دن ہوے گا آپ سڑو یا رسول اللہ فرمایا قیامت کا دن ہوئے گا نانا مصطفیٰ دے سامنے تیری اہل بیت اتحاد دی محبت دی گواہی میں دوں امام زین العابدین نے یہ کولے آپ فرماندے نے کہ جیڑا بندہ اہل بیت اتحاد دے نال اللہ رسول واسطے محبت کردا ہے فرمایا قیامت والے دن اللہ دے عرش تو علاوہ کوئی سایہ نہ ہوے گا میرا رب انہوں اپنے عرش دا سایہ عطا فرمائے